السلام علیکم ویور دا زمون سره کنټرول روم دی دا کنټرول روم چې کوم دی انټری ګیټ دی پاس ګیټ انټری دا به دی زمون سره سیکشن 1 سیکشن 2 سیکشن بی دا سوچ ګیر نه کوم سیکشن راغلی ان کمر او دا درې سیکشن دی دا د فنار پنل دی مین چې کوم ڈی سی ڈی وی پنل دا دا غینې له مو سره بیا دا کیپیسیټر بینک بس بار وغیرہ کنٹرول پینل میڈول پینل ساس پینل پونڈ کنٹرول پینل دا جکم دا سیکشن ٹو دا ڈی سی ڈی وی پینل دا بیا دے تمنگ سارا چارجرز پینل دی چارجرز پینل جکم دے دا ایچ کمپنی دی دا بیٹری روم جکم تمنگ سارا بیٹری روم انسٹال شوی دے دا غیر دا فرادا چارجر پینل دی اس کی دی دا ساس پینل سرور پینل جکم ہاسٹول کمپنی دا پیدل سپون مطلب ساس کے ملے دا بلی کمی سر دو سپی ہو جانے گی دا بلی کمی انجی کمی جی بی ایس کے دا دو سپیچ کی کمانڈ ورکو مل پارا جی پی ایس منگ سر ٹائمنگ دا پر اس کی بھی اگر ٹائمنگ ورکو مل پارا دا جی کم دے پی ڈی ایف پروٹیکشن دا سیٹ ون سیٹ دو سیٹ تری دا منگ سر ساس کے ملے دا جی کم دے آپٹیکل فائبر کیبل یوز شو دے کار پا دے کی یوز کی گئی انشاءاللہ ڈیٹیل سر بھائی دے دے مو ویڈیو مو انتظار دو آگے تاور آڈیو پینل ڈیٹیل سر ویڈیو ساتھ ہوگے خدا سن بڑی تاوستا کنٹرول لوں یا رمین آگو چر کنٹرول لوں کس ہونے پینل میں سرے دا بس بار پروٹیکشن پینل بس بار پروٹیکشن جکم دے سیٹ ون سیٹ ٹو سیٹ تری دا بیا رمین سر جکم دے ایل سی پی پینل ایچ وی اے سے جکم کنٹرول لے دا بیر کنٹرول روم ڈسپلے چکم دا دیر دنمی سرا الیوشیس کنٹرول کی منیٹر ڈسپلے انشاءاللہ نیکس ویڈی کی بڑی ٹیل سرا تاوستی ہو جائے دا دی منیٹر ڈسپلے سکار دے آریو پینل باقی دا کو بیٹیل ویس ساوز پی ویڈی دا ہم پروٹیکشن سیٹ ون سیٹ ٹو پروٹیکشن پینل دا بودی کی دا مختلف قسم ریلی لگی دی دے کی چلے کمی ریلے لگی دیلی آریو ریلے بیل بیل سا فنکشن نمی سر لائٹنگ پینل دی بیل او سی لائٹنگ پینل آئی پنار کپنی نا نا دی بریکرز دی بین سیڈ نا مین بریکر دی دا دمی سر انکمر پینل چکم دی مین انکمر دام ان کمر دے نوی سرم نے پروٹیکشن ملے مختلف فائلو چل سرم دب دی کسی ٹیز لگی دلی دن دے کرنٹ ٹیسٹ بار مار دادا منگ سرم میں ڈی سی ڈی بھی ویور یہ ہمارے ساتھ ایک چھوٹا سا ویڈیو کا کلپ تھا جو کنٹرول روم میں بنایا ہم نے کنٹرول روم میں کتنا پینل ہوتے کیا کیا پینل ہوتے تو تب تک اپنے بھائی شہزاد خان کو اجازت دیجئے انشاءاللہ نیکسٹ ویڈیو میں ملتے اور ہمارا چینل کو سبسکرائب کرنا لائک کرنا شیئر کرنا مت بھولیے انشاءاللہ نیکسٹ ویڈیو میں ملتے تھینک فار واچنگ اللہ حافظ تھینک یو سو مچ